علیہ وسلم میں دیکھے آئے تے میری آقا علیہ الصلوۃ بعد مفسرین نے لکھی ہے میرے خالق کائنات نے کیا ہوئے گا سونیا اج مینوں بھی رج رج کے دیدار کر لین دے اج مینوں بھی مکھڑا دیکھ لین دے میں قربان جاواں تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا دیدار خالق کائنات کر رہے ہیں لوگوں دھیان کریا جے اس مقام تے خالق کائنات نے میرے محبوب نو 50 نمازاں دا تحفہ عطا کر دیتا ہے سونیا چلے جاؤ اے میں رب دی طرف تحفہ لے کر کے اپنی امت نو جا کر کے کہہ دے آجے اگر اپنی بخشش چاہتے ہو اگر چاہتے ہو جنت دے حقدار بن جائیے اگر جنت اندر توڑا گوان چاہتے نے اگر پاک دے دامن رہنا چاہتے نے سونیا جا کر کے کہہ دیو 50 نمازاں ادا کرن میں خالق کائنات انہاں دے گناہاں نو معاف کر دیواں گا پر لوگوں دھیان کرے آجے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے واپسی دی تیاری کر لئیے تے جدو جناب موسیٰ علیہ السلام دے قریب آئے نے تے حضرت موسیٰ علیہ السلام نے سوال کیتا اے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تو نو اللہ دی طرف کی تحفہ ملی ہے تے میری آقا علیہ السلام دے نال جبریل نے تے میری آقا علیہ السلام فرماؤں دے نے اے اللہ دے نبی موسیٰ جی اے میرے ویر نبی موسیٰ جی اللہ نے مینوں 50 نمازاں دا تحفہ عطا کر دیتا ہے تے جناب موسیٰ علیہ السلام کہندے نے اے اللہ دے نبی آخر الزمان پیغمبر اے ختم الرسول پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا میرا تا میری قوم دے نال واپے آسی میری قوم والیاں نے گال کوئی نہیں منی میں توڑی اگے کو ریکویسٹ کرنا ہاں واپس چلے جاؤ اللہ دی عدالت اندر جا کر کے اپیل کر دیو اللہ جی 50 نمازاں نہیں اللہ جی یہ نمازاں نو کم کر دیو تے جناب موسیٰ علیہ السلام کہندے نے اے اللہ دے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تو دی امت نے 50 نمازاں ادا تا نہیں کرنیاں تے میری آقا علیہ السلام دے نال جبریل نے میری آقا پھر واپس چلے جاندے نے سدرۃ المنتہا دی اوپر چلے جاندے نے جا کر کی عرضاں کر دینے اے میرے سونے اللہ جی نمازاں نو کم کر دیو فرمایا سونیاں میں 5 نمازاں کٹا دیتیاں نے 45 نمازاں کر دیتیاں نے تے پھر میری آقا علیہ السلام دی واپسی اندر ملاقات جناب موسیٰ علیہ السلام نل ہو گئی ہے تے جناب موسیٰ علیہ السلام کہندے نے اے اللہ دے نبی جی اجے بھی نمازہ زیادہ نے پھر واپس چلے جاؤ نا تے میری آقا پھر واپس چلے جاندے نے بعض نے لکھی ہے میری آقا علیہ السلام 5 مرتبہ گئے نے واپس جا کر کے اللہ دے دربار اندر اپیل کیتی ہے بعد مفسرین نے تے تفسیری نگارہ نے لکھے آئے میری آقا علیہ السلام 9 مرتبہ گئے نے خالق کائنات نے 5 نمازاں کر کے نا 45 نمازاں کٹا دیتیاں نے جدو 5 نمازاں رہ جاندیاں نے تے جناب موسیٰ علیہ السلام مرض کر دینے اے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میں جاننا ہاں توڑی امت نے یہ بھی 5 نمازاں نہیں پڑھنیاں میں کیوں جاننا میرا وازو اس قوم میری قوم نہ لہرے آئے دنیا والے گل نہیں مان دے انہاں دے دل بڑے سخت نے تے میری آقا علیہ السلام جناب موسیٰ علیہ السلام نو مخاطب کر کے کہیں دینے
نے اے اللہ دے نبی موسیٰ جی ہن مینوں رب دے سامنے جان لگیاں ویسے ہی شرم آندی ہے ہن میں رب دے سامنے نہیں جا سکدا تے آسمان تو آواز آندی ہے سونیاں پریشان نہ ہو ہن یہ 5 نمازاں ادا کرنگے اسی لوہے محفوظ اندر 50 نمازاں لکھ دیتیاں نے اے پڑھنگے 5 اسی 50 نمازاں دا انہاں نو ثواب تحریر کر دیوانگے میں قربان جاواں واہ سونیاں تیری امت اللہ نے کتنی عظمت شان عطا کیتی ہے واہ سونیاں تیری امت نو اللہ نے کتنی عظمت عطا کیتیاں نے ہر نبی دا مقام اپنا اپنے ہر نبی دی شان اپنی اپنی ہے پر جو خالق کائنات نے میری آقا نو عظمتاں تے شانہ تے بلندیاں عطا کیتیاں نے نا وہ سارے نبیاں نالو آلہ عطا کیتیاں نے پر لوگوں تیان کرے آجے میں کیڑی گل دسنا چاہنا وا اس طرح ہر امت دا اپنا اپنا مقام ہے اس امت دی شان اپنی ہے اس امت دا مقام اپنے اس وجہ تو ہر جمعے والے دن تڑپ کے کہنا وا میری آقا تے گرج کے درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم پر لوگوں تیان کرے آجے تے قرآن نے نقشہ کھچی ہے سبحان اللذی اسرا بی عبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر میں قربان جاواں لوگ